علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا نبی اللہ۔ محبت دے نال ایک دو دفعہ درود پاک پڑھ لو۔ صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا خاتم النبیین۔ الحمدللہ احد والصلاة والسلام علی محمد صلی اللہ علیہ وسلم۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ صدق اللہ مولانا العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا خاتم النبیین۔ احباب گرامی، درود پاک جدوں کیا جائے نا یا آیت درود پاک تواڈے سامنے تلاوت کیتی جائے، پھر کوشش کیتا کرو بلند آواز نال نہیں تے کم از کم ایک یا دو مرتبہ درود پاک لازمی پڑھ لیا کرو، دل وچ پڑھ لیا کرو، کوئی حرج نہیں۔ میرا اپنا یہ مزاج ہے، میں یہ نہیں کہندا کہ بلند آواز نہ پڑھو یا اچھی آواز نہ پڑھو یا تسی ہاتھ کھڑے کر کے پڑھو، نہیں۔ درود پاک بندہ پڑھے تے پھر سنن والی ہستی اس ہستی پتہ نہ چلے تو پھر یہ تو ہو ہی نہیں نہ سکتا۔ میری گزارش سمجھ آ رہی ہے نا؟ درود پاک بندے دی زبان تے آندے ہی تاں ہے کہ اللہ پاک نے قبول کرنا ہوندا ہے۔ قبلہ ساڈے استاد محترم نے سید اقبال شاہ صاحب گیلانی دامت برکاتہم القدسیہ، بخاری شریف دا پیریڈ سی نا، تے ایک لڑکے نے سوال کر دیتا۔ اس نے کہا کہ حضور اسی جدوں نماز پڑھ دیاں، نماز 4 رکعتاں نماز پڑھ دیاں تے 4 رکعت والی نماز جدوں اسی پڑھ دیاں نا تو اس دے وچ 2 رکعت تو بعد اسی اتحیات بہنے ہاں۔ گل میری سمجھ آ رہی ہے نا؟ پٹھواری میں نہیں آندی لیکن میں کوشش کر رہا کہ گل میں تواڈے تک نا تن میں سمجھا سکاں۔ اسی 2 رکعت پڑھ کے اس تو بعد عبد و رسول تک اسی پڑھنا ہوندا، عبد و رسول تک پڑھ کے اسی کھڑے ہونا ہوندا۔ تو حضور اے فرماؤ کہ اگر اگے بندہ درود پاک پڑھ لے تو پھر سجدہ صاحب کیوں واجب ہوندا؟ بس سرکار دی ذات تے اگر بندہ درود پاک پڑھ لے تو پھر سجدہ صاحب تے واجب کیوں آیا؟ حالانکہ حضرت صاحب سوال بڑا زبردست لڑکے نے سوال کیتا۔ اتنے ہن سنو کہ قبلہ استاد محترم نے جواب کیڑا ارشاد فرمایا۔ استاد محترم نے جواب میں ارشاد فرمایا، آپ نے فرمایا پتر اللہ پاک نے اتھے سجدہ صاحب جڑا وہ واجب تاں کروایا کہ اس دے نبی دی ذات تے تو درود پڑھے تے بھول کے کیوں پڑھے؟ درود پڑھنا تو اس دے نبی دی ذات تے پڑھنا تے پھر بھول کے کیوں؟ اس دے نبی نو جڑا بندہ بھول گیا اس تے پھر سجدہ صاحب تے واجب ہوندا یا نہیں ہوندا؟ ایک نا محمد بن سلیمان جزولی رحمت اللہ تعالیٰ علیہ آپ ہوئن تے کتاب دلائل الخیرات شریف ہے جڑی ہستیاں بیٹھیاں انہاں کولوں پوچھ لو، انہاں کولوں کتاب مل سی گئی۔ دلائل الخیرات شریف کتاب دا نام ہے، اس نے مقدمے دے اندر نا اے روایت تن ملے گی۔ اگر کوئی بندہ پڑھنا چاہے تے وہ اردو ٹرانسلیشن کتاب لے کے نا اس نے مقدمے دے اندر روایت ضرور پڑھنا، انشاءاللہ مزہ آئے گا۔ میں ویسے تن اپنے ذوق دے مطابق سنا رہا ہوں۔ محمد بن سلیمان جزولی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جناب نا آبادی نو چھوڑیا، آبادی نو چھوڑ کے نا جنگل دے اندر تشریف لے کے گئے۔ میں درود پاک دی تن فضیلت دسن لگا کہ درود پاک دے اندر طاقت کتنی ہے۔ بزرگان دی خدمت دے اندر میں گزارش کر رہا ہوں کہ درود پاک دے اندر اللہ رب العالمین نے طاقت کتنی رکھی ہے۔ محمد بن سلیمان جزولی اپنے گراں نو چھوڑیا، آبادی نو چھوڑیا، آبادی نو چھوڑ کے نا جنگل دے اندر تشریف لے کے گئے۔ اوتھے جا کے مقصد یہ سی کہ میں کوئی بندہ پوچھن بلاؤن والا کوئی نہ ہوئے، میں کوئی بندہ ڈسٹرب کرن والا کوئی نہ ہوئے، میں کوئی بندہ پریشان نہ کرے، کوئی بندہ اے نہ آکھے کہ بابا جی دم کرو میرے سرن درد ہے، کوئی بندہ اے نہ آکھے کہ بابا جی دم کرو میں اولاد نہیں ہو رہی، بچہ نہیں ہو رہا۔ میں ہر چیز تو بہراور ہو کے نا میں جنگل دے اندر چلا گیا۔ اوتھے جا کے نا نماز دا ٹائم ہویا تو میں پانی تلاش کرن لگ پیا۔
بھئی یار نماز دا ٹائم ہو گیا، پانی تلاش کراں، پانی تلاش کر کے وضو کر کے نماز پڑھاں۔ بابا جی کہندے ہیں کہ میں پانی تلاش کردیاں پانی تے مل گیا، کنواں مل گیا، لیکن اس دے اندر ڈول تے رسی کوئی نہیں۔ میں گیا جا کے نہ ویکھیا، پر نال جناب نے ایک ڈیرا سی، ڈیرے تے گیا، ڈیرے تے جا کے نا آواز دیتی، چھوٹی جی بچی 10-12 سال اس بچی دی عمر ہے، وہ بچی آئیے آ کے کہندی ہے بابا جی حکم کرو کی چاہیدہ؟ بابا جی کہندے ہیں پتر میں پردیسی ہاں تے میں ڈول تے رسی چاہی دیئے، میں نماز پڑھنی ہے۔ بچی ہین ویکھے نا چہرہ، بچی چہرہ ویکھ کے کہندی ہے بابا جی عمر کتنی ہے؟ بابا جی کہندے ہیں میرے بچے عمر میری ہے کوئی 70-75 سال 80 سال۔ تے بچی سنو کیڑا جواب دیتا، بچی سوال کیڑا کر دیتا؟ بچی کہندی ہے بابا جی عمر 70-75 سال تے 80 سال ہو گئی ہے، اجے تک تن کنویں دے وچوں پانی لین دی سمجھ نہیں آئی، اجے تک تو سمجھ نہیں آئی کہ کنویں دے وچوں پانی کس طرح لویدا۔ بچی کہندی ہے بابا جی چھڈو ڈول تے رسی چھوڑو، آؤ میں تو دستی ہاں کنویں وچوں پانی کس طرح لویدا۔ اچھا بچی جناب نال چل پئی، نالے توتلیاں گلاں کردی جا رہی ہے تے نا بابا جی دے نال چلدی جا رہی ہے، گئی ہے کنویں تے جا کے نا بابا جی ویکھ دین کس دے کول ڈول بھی نہیں، اس دے کول رسی بھی نہیں، اور کوئی چیز اس بچی کول نہیں، پتہ نہیں ہون اس بچی نے کنویں دے وچوں پانی کس طرح لینا؟ بابا جی کنویں دے وچوں اس بچی نے پانی کس طرح لینا؟ اچھا بچی کہندی ہے بابا جی پانی لواں، لین دی سمجھ دساں کہ پانی کس طرح لویدا؟ بابا جی کہندے نے پتر دس میری تے نماز دا ٹائم جاندا پیا۔ بچی نے جناب نا انج اوکڑ کے نا اگے جھک کے اس کنویں دے اندر اپنا لعاب سٹیا، اپنا لعاب سٹیا، لعاب سٹن دی دیر سی پانی ابل کے کناریاں تے آ گیا۔ بچی کہندی ہے لو بابا جی، بچی کہندی ہے لو بابا جی ہن تسی وضو کرو تے میں جانی ہاں۔ بابا جی نے وضو کیتا، وضو کر کے نماز پڑھی، نماز پڑھ کے بابا جی چین نہیں آیا۔ بابا جی جناب پھر ڈیرے تے، بابا جی آواز دیندے نے پتر کتھے گئی ہیں، بچہ کتھے گئی ہیں؟ بچی دوڑ کے آئی، بچی کہندی ہے بابا جی ہن کی چاہیدا؟ بابا جی ہن کی چاہیدا؟ بابا جی کہندے نے پتر ہن کچھ نہیں چاہیدا، ہن میں پوچھن آیا کہ اللہ پاک نے تن اے مقام عطا کس طرح فرمایا؟ اچھا بچی کہندی ہے بابا جی میں اے اللہ پاک نے مقام انج عطا فرمایا، میری 12 سال دی عمر ہو گئی ہے، جدوں دی ہوش سنبھالی ہے اس وقت تو لگ کے آج دن تک میرا کوئی لمحہ ایسا خالی نہیں گزریا جس لمحے دے اندر میں پاک نبی دی ذات تے درود نہ پڑھیا ہوئے۔ اچھا مزے دی گل اے ہے کہ بابا جی او درود پاک حضرت محمد بن سلیمان جزولی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے دلائل الخیرات شریف دے اندر نقل فرما دیتا۔ درود پاک دی اتنی برکتاں، بہت زیادہ برکات نے درود پاک دیاں تے اے عبادت ایسی ہے نا، باقی کوئی بھی عبادت ہے علماء کرام دے کولوں تسی سندے رہندے ہو، کوئی بھی عبادت ہے اللہ پاک نے صرف سن کرن دا حکم فرمایا، لیکن درود پاک ایسی عبادت ہے اللہ پاک فرماندا کہ اے میرے فرشتیو میں بھی یہ عبادت کردا، میں بھی اپنے پاک نبی دی ذات تے درود پڑھدا، تسی بھی دے وچ شامل ہو جاؤ۔ بہت زیادہ برکات نے، برکت واسطے اگر تسی چاہندے ہو دل وچ پڑھنا چاہندے ہو دل وچ پڑھ لو، محبت دے نال جس طرح تسی پڑھنا چاہندے ہو اس طرح پڑھ لو۔ ایک اور گزارش کردا جاواں کہ جدوں اسی نبی دی ذات تے درود پاک پڑھدے ہاں نا اس وقت فوراً نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی توجہ ساڈی سائڈ تے ہو جاندی ہے کہ میرا غلام میری ذات تے درود پڑھ رہا۔ درود پاک انج نہ پڑھیا کرو کہ یار کسے بندے نے سن کیا اسی درود پاک پڑھیے، نہیں، درود پاک جدو پڑھو نا تے اطمینان دے نال محبت دے نال تواڈے ذہن وچ اے گل ہونی چاہیے کہ یار میں درود پاک پڑھ رہا، میرے پاک نبی میرا درود پاک سماعت فرما رہے ہیں۔ او کسی عاشق نے انج نہیں لکھیا کہ طیبہ دی کھجور ہوئے، درود آقا سندے نے بھاویں عاشق دور ہوئے، سندے نے کہ نہیں سندے؟ پھر محبت دے نال جس طرح تسی پڑھ سکتے ہو اس طرح 3 دفعہ درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ بے کسانو ہن سہارے آمنہ دے لال دے، بے کسانو ہن سہارے آمنہ دے لال
دے امتی رب نو پیارے آمنہ دے لال دے امتی رب نو پیارے سارے مل کے پڑھو محبت دے نال امتی رب نو پیارے آمنہ دے لال دے اور رک زمین تے ٹر پیندے چن ٹوٹے ہو کے جڑ دائے رک زمین تے ٹر پیندے چن ٹوٹے ہو کے جڑ دائے کدوں ہوندے نے جد بھی اشارے آمنہ دے لال دے ہوندے نے جد بھی اشارے آمنہ دے لال دے اور عشق دے پر چین غل کر کے حسین آکھیا دو جگ اندر لج پالی دی تصویر دا نام حسین محبت دے نال ایک دفعہ محبت دے نال سبحان اللہ دو جگ اندر لج پالی دی تصویر دا نام حسین جے کفر دا سینہ چاک کیتا ہوئی اس تیر دا نام حسین تے در اصل اسلام دی دنیا وچ تصویر دا نام حسین میں کاوش کیوں نہ فخر کراں میرے پیر دا نام حسین میرے پیر دا نام حسین عشق دے پر چین غل کر کے حسین آکھیا میں تے پڑھیا ہاں ادارے آمنہ دے لال دے میں تے پڑھیا ہاں ادارے آمنہ دے لال دے بعد حمد خدا حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ بے کس و پناہ دے اندر درود و سلام دا تحفہ نظرانہ پیش کیتا اللہ پاک قبول فرمائے اور تہاڈی میری حاضری اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور میں اپنی گفتگو دا آغاز قرآن کریم دی آیت مقدسہ اس تو کیتا دعا ہے کہ اللہ رب العالمین میں اس دا صحیح ترجمہ اور مفہوم عرض کرن دی توفیق عطا فرمائے اور اس دے وچوں سن جڑا سبق ملے اللہ پاک اس تے سن سارے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے انتہائی واجب الاحترام جناب قبلہ حضرت علامہ مولانا سرفراز الہی صاحب دامت برکاتہم القدسیہ ولا زالت شمس فیضہ اور میرے برادر مکرم جناب قبلہ قاری محمد منیر احمد حیدری صاحب اور دیگر جتنے دوست احباب بزرگ ماشاءاللہ
انہاں دے چہرے اور انہاں دی ٹوپیاں انہاں دی نسبت دس رہی ہے کہ نسبت جدوں اعلیٰ چیز نال ہو جائے تو پھر بندہ ادنا نہیں بلکہ بندہ بھی اعلیٰ ہو جاندہ. گل سمجھے نہیں تسی. میں مثال دے کے عرض کراں کہ عربی گرامر دا اے قانون ہے، اے اصول ہے کہ جدوں ادنا دی نسبت اعلیٰ نال ہو جائے نا تو پھر وہ ادنا نہیں رہندا بلکہ وہ ادنا بھی اعلیٰ ہو جاندہ. اگر نکرہ دی نسبت معرفہ دے نال ہو جائے پھر وہ نکرہ نہیں رہندا بلکہ وہ نکرہ بھی معرفہ بن جاندہ. اے عربی گرامر دے قانون ہے، اصول ہے. اور اس دی ایک نا چھوٹی جی مثال میں تہاڈی خدمت دے اندر عرض کر دیں. توجہ ہے نا. چھوٹی جی اور عام جی مثال اے ہے کہ تہاڈے سارے گھراں دے اندر قرآن پاک ضرور موجود ہو سی. قرآن پاک موجود ہو سی اور اس سے قرآن پاک دے اُتے جناب چولی اور غلاف بھی تسی سجاندے ہو سو، ضرور تسی رکھ دے ہو سو. او غلاف جدوں تھوڑا جا میلا ہو جائے نا تے میلا ہون تو بعد اسی ہن موقع ویکھدے ہاں کہ یار اے غلاف ہن دھونا اے کسے انج دی جگہ تے دھوئیے، اس دا پانی انج دی جگہ تے گرے نہ کہ جس جگہ تے اس پانی دی بے ادبی نہ ہوئے. اس طرح ہوندا کہ نہیں ہوندا؟ اسی طرح کر دیو. ساڈے گھراں دے اندر مائیاں بہناں غلاف دھون لگیاں اس چیز دا خیال رکھ دیاں سن. ہون دا نہیں پتا، ہون تے ماشاءاللہ جڑا سائنسی دور آ گیا. پہلے دی میں گل کر رہا ہاں. اسی اپنے اکھاں نال اے ماجرے اور اے مناظر ویکھے نے اپنے گھراں دے اندر. ساڈیاں مائیاں بہناں او غلاف اتار کے کسے برتن دے اندر جناب غلاف نو دھو کے اس دا پانی جڑا بچدا سی نا او پانی کوٹھے دی چھت دے اوتے جا کے سٹنا کہ اس پانی دی بے ادبی نہ ہوئے، پانی دی بے ادبی نہ ہوئے. گل میں کرن اے لگا کہ اوہی کپڑا اس کپڑے دے نال نہ جناب کوئی کپڑا بن گیا کسے بندے دا بدن دوں ڈھپن واسطے کپڑا بن گیا اور اوہی کپڑا دے نال چھوٹا جہا پیس اتار کے تسی قرآن پاک دا غلاف بنا دیتا. ہن وہ چھوٹا جہا پیس جڑا اس دا اتنا ادب اور احترام ہے. او حالانکہ ایک چھوٹا کپڑا جڑا نا جی او پھٹ بھی گیا، پرانا بھی ہو گیا، بوسیدہ بھی ہو گیا، اس دے باوجود اس دا اتنا ادب اور احترام ہو رہا کہ اس دا دھوتو پانی جڑا اس دا بھی تسی جناب نہ بے ادبی دا تسی خیال رکھ رہے ہو کہ اس دی بے ادبی نہ ہوئے، اس دی بے ادبی نہ ہوئے. میں گزارش اے کرن لگا کپڑا ہی کی ہے، ہی فیکٹری دے اندر وہ تیار ہویا لیکن ایک کپڑے دی نسبت اعلیٰ چیز دے نال جدوں ہوئی ہے نا اللہ پاک نے اس نو اعلیٰ مقام عطا فرما دیتا. میں گزارش اے کرن لگا ساں کہ ساڈے برادر مکرم حضرت قبلہ صوفی امجد صاحب آپ اس دنیا تو رخصت ہوئے نے. پہلے انہاں دی زندگی تہاڈے سامنے تسی سارے نے ویکھی ہے کہ انہاں دی پہلی زندگی کس طرح گزری ہے. لیکن جدوں او جناب راہ راست آئے نے تے خالق کائنات نے انہاں او مقام عطا فرمایا کہ اج ہر بندہ انہاں اچھے لفظاں دے اندر یاد کر رہا. اور پھر میں تے جناب نا ویکھ کے نا زیارت کر کے قبلہ خواجہ نوید حسین صاحب دی آپ دی زیارت کر کے نا تے میرے ذہن دے اندر فوراً وہ سرکار دی حدیث پاک آ گئی. آپ نے ارشاد فرمایا کہ اگر تسی ویکھنا ہوئے نا کہ بندہ جڑا او اللہ دا ولی ہے یا نہیں، اللہ دا برگزیدہ ہے یا نہیں، اس دا چہرہ ویکھو. اگر اس دا چہرہ ویکھ کے نا تو اللہ دی یاد آ جائے نا تو پھر سمجھ لو کہ بندہ اللہ پاک دا اللہ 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 آمین. آقا کریم علیہ السلام آپ دی حدیث پاک آپ نے فرمایا کہ اذا رؤوا ذکر اللہ، جدوں تسی انہاں دا چہرہ ویکھو تے اللہ یاد آ جاوے، اللہ یاد آ جاوے. تے پھر نسبتاں ویکھو نا، پھر کسے لکھن والے نے اینج تے نہیں نہ لکھیا کہ چنگیاں چنگیاں نال لا لو یاریاں، چنگیاں چنگیاں نال لا لو یاریاں. اے کسے لکھن والے نے ایویں نہیں لکھیا، اس نے گل ازما کے لکھیا. اور خدا دی قسم اٹھا کے کہنا کہ میں جدوں اتنے آیا نا اے روحانی کیفیت، چاہے او بزرگاں دی او روحانی کیفیت ہے، انہاں دا او فیض سی. میں جدوں اتنے آیا خدا دی قسم اٹھا کے کہنا کہ میں او کیفیت جڑی اتنے محسوس ہوئی ہے.
ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਦੇ ਅੰਦਰ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਦੋਸਤ ਅਬਾਬ ਅਜੇ ਤੱਕ ਤੁਸੀਂ ਇਹ ਇਸ ਮੁਗਾਲਤੇ ਦੇ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਨਾ ਫਿਰ ਰਹੇ ਹੋ ਕਿ ਯਾਰ ਅਜੇ ਬੜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ ਬੈਤ ਕਰ ਲਵਾਂਗੇ ਅਜੇ ਤੱਕ ਬੜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਪਈ ਹੈ ਬੈਤ ਕਰ ਲਵਾਂਗੇ ਬੈਤ ਕਰਕੇ ਫਿਰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲਵਾਂਗੇ نہیں آقا کریم علیہ السلام آپ زور دی نماز پڑھ کے آپ تشریف فرمائے تو آپ نے فرمایا کہ میرے صحابہ اے زندگی اس تے کتنی امید ہے صحابہ کرام نے عرض کی سونا اس زندگی تے اتنی بھی امید نہیں کہ اسی زور دی نماز پڑھیے تو اثر دی پتنی پڑھنی ہے کہ نہیں آقا کریم علیہ السلام آپ نے فرمایا کہ میرے صحابہ تسی تو بڑی لمبی امید لائی بیٹھے ہو آپ نے فرمایا اس زندگی تے اتنی بھی امید نہیں کہ اے سا اندر گیا پتنی ہے واپس آنا کہ نہیں آنا اس وجہ تو جلدی دینا میرے اپنے بھی پیر و مرشد ہیں میں یہ بھی تو نہ آکھ سکتا ہوں کہ میرے پیر و مرشد دی بارگاہ دے اندر حاضر ہو نہیں میں تھوڑے سامنے نمونہ موجود ہے ایسا بندہ جس نے اپنی پہلی زندگی ساری ڈرائیونگ دے اندر گزاری ہے تے میں تھوڑی خدمت دے اندر گزارش کروں گا کہ تسی انہاں دے لڑ لگو انہاں دے پیچھے چلو انہاں دے پیچھے چل کے اس ہستی دے ہاتھ دے اندر اپنا ہاتھ دیو خدا دی قسم اٹھا کے کہنا کہ جدوں انہاں پیران دے ہاتھ دے اندر تسی ہاتھ دیندے ہو نا اے نہ سمجھا کرو کہ اسی صرف بیعت ہو گئے ہیں بلکہ بیعت ہون تو بعد جڑے مناظر پیران دی نسبت دے نال اللہ پاک تو عطا فرمائندا انہاں بزرگوں کو پوچھ لیا جے تسی نسبت دی میں نسبت دے بارے وچ عرض کر رہا ہوں اللہ رب العالمین نے فرمایا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ میرے محبوب تو فرما دے یا عبادی الذین اے میرے بندیو اسرفوا علی انفسہم او لوگ جنہاں نے اپنی جان تے ظلم کیتا جنہاں نے اپنے نال ظلم کیتا زیادتی کیتی ہے جنہاں نے گناہ کیتے نے میری نافرمانی کیتی ہے لا تقنطوا من رحمت اللہ اتنیاں جناب نافرمانیاں کر کے گناہ کر کے غلطیاں کر کے اس دے باوجود بھی اللہ پاک نے فرمایا کہ اگر میری بارگاہ دے اندر تسی آنا چاہتے ہو نا تو لا تقنطوا من رحمت اللہ میری رحمت تو نا امید ہو کہ نہیں آنا میری رحمت تو نا امید نہیں ہونا میری رحمت تو نا امید نہیں ہونا بولو میری رحمت تو نا امید نہیں ہونا مفسرین کرام نے اتنے لکھیا کہ جدوں حضرت موسیٰ علیہ نبی کے علیہ السلام آپ دی نافرمانی کر کے نا خالق کائنات نے او فرعون غالباً فرعون سی جس نے زمین دے اندر دنسایا گیا سی قارون نو اللہ رب العالمین نے جدو زمین دے اندر دنسایا نا دنساؤن دا حکم فرمایا تے تخت سرا تک جا رہا سی راستے دے اندر جناب نا فرشتیں دے نال ملاقات ہوئی انہاں پوچھا چودھری صاحب تسی کدھر ہے تے قارون نے دسیا کہ یار میں موسیٰ علیہ السلام دی نافرمانی ہوئی ہے تے اللہ پاک نے میں نے اس عذاب دے اندر مبتلا کیتا اللہ پاک نے فرمایا میرے فرشتوں اتھے ہی روک دیو اتھے ہی روک دیو تے اللہ پاک دی بارگاہ دے وچ التجا کیتی یا اللہ روک کیوں دے ویے اللہ پاک نے فرمایا روک اس تو دیو اس دے عذاب دے اندر میں تخفیف اس وجہ تو فرما دیتی ہے کیونکہ اس دی زبان تے میرے پاک نبی موسیٰ دا نا آ گیا ہے میرے پاک نبی موسیٰ دا نہ آ گیا اور پھر اگلی حدیث پاک سماعت فرماؤ حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا آپ دی حدیث پاک ہے حضرت عبد الرحمن محدث ابن جوزی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے کتاب البر والصلہ اس دے اندر اس نے نقل فرمایا فرمائندے نے کہ آقا کریم علیہ السلام آپ نے ارشاد فرمایا جدوں کسے بندے واسطے مغفرت دی دعا کرن واسطے بندے اکٹھے ہو جاننا او مل کے دعا جو کرن تے اللہ رب العالمین انہاں 100 بندیاں دے وچوں اللہ پاک نو ایک بندہ ایسا برگزیدہ ہوندا اللہ رب العالمین ایک بندے دے توسل دے نال سارے دے بیڑے پار فرما دیندا صحابہ نے عرض کی تھی سونا اگر 100 بندے اکٹھے نہ ہو سکن تے پھر اللہ دے پیارے محبوب نے فرمایا 80 بندے اکٹھے ہو جان عرض کی تھی سونا اگر 80 بندے بھی اکٹھے نہ ہوں تے پھر اللہ دے پیارے محبوب نے ارشاد فرمایا کہ اگر 40 بندے اکٹھے ہو کے دعائے مغفرت کرنا انہاں 40 بندیاں دے وچوں ایک بندہ انج دا ہوندا کہ جڑا اللہ پاک نو بڑا پیارا ہوندا اس ایک بندے دے توسل دے نال اللہ رب العالمین سارے دی دعا قبول فرما لیندا ایک حدیث قدسی بھی نہ تن سناواں اس حدیث پاک دی تسلی واسطے اللہ دے پیارے محبوب نے ارشاد فرمایا حدیث قدسی ہے کہ اے میرے محبوب تیرا کوئی امتی جس دی داڑھی دے اندر ایک وال سفید آ جائے اور او بندہ میری بارگاہ دے اندر ہاتھ اٹھا لوے نا اس دے اٹھے ہوئے ہاتھ میں اپنی بارگاہ دے اندر میں اتنے پیارے ہوندے کہ میں خالی واپس لوٹا نہیں سکدا میری رحمت گوارا نہیں کر دی تے اس ساڑی محفل دے اندر ماشاءاللہ
کئی ایسے بزرگ موجود نے جنہاں دیاں ساریاں داڑیاں چٹیاں نے یار ساڈے توسل دے نال نہیں تے انہاں کم از کم بزرگاں دے توسل دے نال تے اللہ پاک ساڑیاں دعاواں قبول فرمائے گا نا کیا خیال ہے محبت جناب بولو سبحان اللہ ضرور بے ضرور اللہ رب العالمین کسے بزرگ دے صدقے کسے اپنے بندے دے صدقے ساڑیاں دعاواں قبول فرمائے گا تے احباب گرامی میں نسبت دی عرض کر رہا سا کہ اللہ پاک نے نا نسبت دے توسل دے نال کئیاں دے بیڑے پار فرمائے نے پھر موسیٰ نبی جنا علیہ السلام آپ دا ایک امتی اس دے جناب نا فوت ہویا تے لوکاں نے اٹھا کے گندگی دے ڈھیر تے سٹ دیتا اللہ پاک نے فرمایا کہ اے میرے نبی اس نو اٹھاؤ اٹھا کے اس نو غسل دیو کفن دے کے اس نو نا سپرد خاک کیتا جائے اللہ پاک نے فرمایا کہ اے میرے موسیٰ اس نو سپرد خاک کیتا جائے جدوں آپ نے اس نو دفن کیتا دفن کرن تو بعد اللہ پاک دی بارگاہ دے وچ التجا کیتی یا اللہ اے بندہ اتنا گناہگار اتنا سیاکار تے ساری زندگی اے تیری نافرمانی کرن والا میرے مالک اس دی بخشش دا سبب کیے اس دی بخشش دا ذریعہ کیے اللہ پاک نے فرمایا کہ اے موسیٰ اے جدوں تورات کھول دا سی نا تورات کھول کے جدوں میرے سونے محمد دا نام ہوندا سی میرے سونے محمد دا نام نامی اس میں گرامی ویکھ کے نا اس نو محبت دے نال چم کے اے اکھاں نال لوندا سی اس دا اے عمل میں اتنا پسند آیا اس دی ساری زندگی دے گناہ میں معاف فرما دیتے نے اس دی ساری زندگی دے گناہ معاف فرما دیتے نے تے نسبت محمد کی نسبت بڑی چیز ہے خدا دے یہ دولت بڑی چیز ہے آؤ میرے دوستو احباب حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دے دیوانے ہو اللہ دے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھن والے ہو اللہ رب العالمین نے سنو آپ دی نسبت عطا فرما کے ساڑھے تے بڑا کرم فرمایا ہے ساڑھے تے بڑی مہربانی فرمائی ہے حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دا سن کلمہ پڑھیا ہے کلمہ پڑھن دے بعد خالق کائنات نے ساڑھے تے مہربانی فرمائی ہے آقا کریم علیہ السلام آپ دی غلامی نو اسی جناب قبول کر لیا آپ دی غلامی نو قبول کر کے آپ دی تعلیمات نو اسی اپنا لیا آپ دی سیرت نو اپنا لیا آپ دی سنت نو اپنا لیا خالق کائنات نے بڑی وڈی نعمت ہے آؤ میرے دوست حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دے دور دے اندر کچھ لوگ ایسے جنہاں نے اللہ پاک دی بارگاہ دے اندر چیلنج کیتا ہے یا اللہ اگر تو سچا ہے اگر تیرا نبی محمد سچا ہے پھر ساڑھے تے پتھراں دی بارش نازل فرما محمد بن نضر کفار دے وچوں کفار دے نال تعلق رکھن والا آیا خانے کعبے دا قلعہ پکڑ کے اللہ پاک دی بارگاہ دے اندر التجا کردا ہے ان کان ھذا هو الحق من عندک فامطر علینا حجارتا من السماء اے میرے مالکہ اے الہ اگر تو سچا ہے اگر تیرا نبی سچا ہے اگر تیرا نبی کتاب قرآن پاک لے کے آن والا وہ کتاب سچی ہے میرے مالک پھر میں تیری بارگاہ دے اندر چیلنج کردہ تو ساڑھے تے پتھران دی بارش نازل فرما جدوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر چیلنج کیتا ہے خالق کائنات دی بارگاہ دے اندر اللہ دے پیارے محبوب نے عرض کی تھی میرے مالکہ ہن کی کرنا ہے اللہ رب العالمین نے فرمایا میرے محبوبہ وما كان الله ليعذبهم وأنت فيهم سنیا جدوں تک تو انہاں دے اندر موجود ہے ادوں تک میں انہاں تے عذاب نازل نہیں کرنا ادوں تک میں انہاں تے عذاب نازل نہیں کرنا میرے محبوبہ ذرا پیچھے چل جا کے ویکھ حضرت نوح علیہ السلام آپ دی قوم تے میں عذاب نازل فرما دیتا حضرت موسیٰ پاک دی قوم تے عذاب نازل فرما دیتا حضرت عیسیٰ پاک دی قوم تے عذاب نازل فرما دیتا حضرت شعیب علیہ السلام دی قوم تے عذاب نازل فرما دیتا میں اگر عذاب میری بارگاہ دے اندر کوئی بعید نہیں میری ذات ان
اللہ علی کل شیء قدیر ہے، میں جس وقت چاہواں جس جگہ تے چاہواں میں اسے وقت عذاب نازل فرما سکدا واں۔ اللہ پاک نے فرمایا سنیا تیری نسبت انہاں بچا گئی ہے، میرے محبوبہ کائنات تیرے واسطے بنائی ہے، اے انسان تیرے واسطے بنائے نے، اے فرشتے تیرے واسطے، اے آسمان تیرے واسطے، میرے محبوبہ بے شک میری بارگاہ دے اندر چیلنج کردہ ہے، میں اس دا چیلنج پورا کر سکدا ہاں، لیکن میرے محبوبہ تیری ذات دی وجہ تو میں انہاں معاف کر دیتا ہے، میں انہوں معافی کتاب فرما دیتی ہے۔ اگر میری بارگاہ دے اندر آون، اگر میری بارگاہ دے اندر آ کے معافی منگن، الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ میرے محبوبہ اگر کوئی بندہ میری بارگاہ دے اندر آ جاوے، میری بارگاہ دے اندر آ کے سچے دل دے نال توبہ کر لوے، سچے دل دے نال توبہ کر کے معافی منگے، میرے محبوبہ اس دے سارے گناہاں تے معافی دا کلم پھیر کے میں اس نو معافی عطا فرما دیواں گا۔ محمد کی نسبت بڑی چیز ہے، محمد کی نسبت بڑی چیز ہے، خدا دے یہ دولت بڑی چیز ہے، خدا دے یہ دولت بڑی چیز ہے۔ جڑے میرے دوست باپ بزرگ خاص کر کے مون نواستے گزارش کر رہے ہیں، جڑے جنہاں نا گوڑیاں تے ہاتھ رکھے ہیں، اگر بندہ گوڑیاں تے ہاتھ رکھ لے، جڑے بزرگ اگر نہیں بہ سکتے نا انہاں دے واسطے اجازت ہے، لیکن نوجوان بندہ اگر گوڑیاں تے ہاتھ رکھ لے نا تو پھر سستی آ جاندی ہے۔ سستی ہوندی ہے کہ نہیں ہوندی؟ ہوندی ہے نا سستی۔ بابے جڑے انہاں اجازت ہے بابے تے اگر اتنے آ کے بہ جان اے بھی انہاں دی بڑی مہربانی ہے، لیکن نوجوان بندہ اگر گوڑیاں تے ہاتھ رکھ لے، علماء کرام دے کولوں پوچھو اگر گوڑیاں تے ہاتھ رکھے ہوئے گوڑے کھلے کیتے ہون تے بندے اونگ آ جائے، بندہ سو جائے، نیند آ جائے تے بندے دا وضو ٹوٹ جاندا، وضو ٹوٹ جاندا، تے پھر محفل دے اندر آ کے بندہ جناب این کر کے بہ جائے تے ساری محفل تے سستی چھا جاندی۔ آقا کریم علیہ السلام آپ دی نسبت میں گزارشیں کر رہا ساں کہ آپ دی نسبت اللہ پاک نے ساڑھے تے بڑا کرم فرمایا۔ آقا کریم علیہ السلام آپ تشریف لے کے گئے معراج شریف تے، معراج شریف دا قصہ تسی سن دے رہندے ہو نا، معراج شریف تے آپ تشریف لے کے گئے تے جدوں سدرۃ المنتہا تے پہنچے نا، اوتھے جا کے اللہ دے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے ویکھیا کہ ایک جگہ تے نا سجی سائڈ تے اسرائیل علیہ السلام آپ موجود نے، سامنے جناب نا ایک تشت موجود ہے، اس سائڈ تے بھی فرشتے موجود نے، اس سائڈ تے بھی فرشتے موجود نے، اسرائیل علیہ السلام جناب ہیں سر جھکا کے بیٹھے نے۔ اللہ دے پیارے محبوب نے فرمایا کہ جبریل آ نہ دو گلہ اسرائیل نال بھی کر لئیے۔ توجہ ہے نا، ایک دفعہ چہرے تے مسکراہٹ سجا کے محبت نال آکو سبحان اللہ، صرف تہاڈی سستی اتارن واسطے۔ اللہ دے پیارے محبوب نے فرمایا کہ آ اسرائیل نال بھی دو گلاں کر لیے کہ تو اتنے کیوں بیٹھا، تیرے بیٹھن دا کی مقصد ہے۔ حضرت اسرائیل علیہ السلام بیٹھے نے، اللہ دے پیارے محبوب تشریف لے کے گئے، آپ نے فرمایا کہ اسرائیل اتنے تیرے بیٹھن دا کی مقصد ہے، کی ڈیوٹی ہے؟ حالانکہ آپ جانتے تھے سب کچھ سن نا، لیکن آپ سن دسن واسطے آپ تشریف لے کے گئے، سارا کچھ جناب باس مباحثہ کیتا۔ اللہ دے پیارے محبوب نے فرمایا کہ اسرائیل تیرے اتنے بیٹھن دا کی مقصد ہے؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم میرے سامنے ٹرے موجود ہے تے سامنے درخت موجود ہے، اگر اس درخت دے اتے ہر بندے دا نام موجود ہے، اگر کسی بندے دی موت دا وقت قریب آ جائے نا تو اس دے نام والا پتا زرد ہو جاندہ، تے سونا میں وہ پتا کھو کے اپنے کو رکھ لینا، اگر وہ بندہ ہوئے نیکوکار
میں اس سائڈ والے فرشتے نے انعام دے دینا اگر وہ بندہ گناہگار ہوئے تو اس سائڈ والے فرشتے نے دے دینا اگر وہ بندہ گناہگار ہوئے نا تو یہ فرشتے جاندے نے جا کے اس دی روح قبض کردے نے انج روح قبض کردے نے جس طرح تواڈے کول کنڈے دار جھاڑی ہوندی ہے نا کوکن بیر جس نے تسی کہندے ہو اس جھاڑی تے اگر کپڑا سٹیا جائے نا تے اس کپڑے نو کھچیا جائے زور دے نال تے او کپڑا جڑا جگہ جگہ تو پھٹ جاندا یا رسول اللہ ان اس بندے دی روح قبض کیتی جاندی ہے اگر او بندہ ہوے نیکوکار تے پھر اس بندے دی روح ان قبض کیتی جاندی ہے جس طرح مکھن دے وچوں وال کڈ لئیدا اللہ دے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا کہ اسرائیل پھر عرض کیتی سونا پھر میری اے ڈیوٹی ہے اگر وہ بندہ گناہگار ہوئے تے جہنم دے اندر اگر نیکوکار ہوئے تے جنت دے اندر پہنچا دے ویدا اللہ دے پیارے محبوب نے فرمایا کہ اسرائیل اگر ایک گل میں کراں تے میری گل مننے گا عرض کیتی یا رسول اللہ ایک کائنات بڑی تواڈے واسطے ہے تسی حکم فرماؤ تے میری کی مجال ہے کہ میں تواڈی گل نہ مننا اللہ دے پیارے محبوب نے فرمایا کہ اسرائیل میں اے آخنا چاہنا کہ اگر میرے کسی امتی دی روح قبض کرن لگے نا تے میرے کسے امتی دی روح قبض کرن لگیا میرے کسے امتی تے سختی نہ کری سختی نہ کری اگلی گل سنیا ہے اللہ دے پیارے محبوب نے جدو اے فرمایا نا تے اسرائیل علیہ السلام آپ نے عرض کیتی یا رسول اللہ آپ تے ہون فرما رہے ہو نا میں اللہ پاک ایک دن دے اندر 70 مرتبہ حکم فرمائندہ کہ اسرائیل خبردار میرے پاک نبی دے امتی تے کسے تے بھی سختی نہ کری نسبت دا کمال ہے کہ نہیں نسبت دا کمال ہے کہ نہیں آؤ میرے دوستو حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی حدیث پاک تواڈی خدمت دے اندر عرض کر جاواں اللہ دے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا کہ اے میرے امتیوں جدوں بھی تواڈے کول کوئی غلطی سرزد ہو جاوے جدوں بھی کوئی گناہ سرزد ہو جاوے اللہ پاک دی بارگاہ دے اندر آ کے سچے دل دے نال توبہ کر لیا جے خالق کائنات اپنے پیارے محبوب دا صدقہ تانوں معافی عطا فرما دے گا حضرت موسیٰ نبی علیہ الصلوۃ والسلام آپ دا زمانہ نبوت آپ نے اللہ پاک دی بارگاہ دے اندر التجا کی یا اللہ بارشاں دا سلسلہ رک گیا ہے میرے مالکا بارش نازل فرما اللہ پاک نے فرمایا کہ اے موسیٰ اپنی قوم نو لے کے کھلے میدان دے اندر آ جا حضرت موسیٰ نبی علیہ الصلوۃ والسلام اپنی قوم نو لے کے کھلے میدان دے اندر تشریف لے کے آ گئے اوتے آ کے دعاواں منگ دے رہے التجاواں کر دے یا اللہ بارش نازل فرما بارش عطا فرما دے اللہ پاک نے فرمایا کہ اے موسیٰ تیری اس قوم دے اندر ایک بندہ ایسا ہے ایک گناہگار ایسا ہے جڑا 40 سال تو متواتر گناہ کر رہا ہے اس دی وجہ تو بارش رک گئی ہے بارشاں دا سلسلہ اس ایک بندے دی وجہ تو رک گیا ہے اللہ پاک دی بارگاہ دے وچ التجا کی دیا اللہ ہن کی کراں حال کے کائنات نے فرمایا کہ اے موسیٰ وہ اعلان کر دے او گناہگار تیری قوم دے وچوں نکل جائے میں بارش عطا فرما دیاں گا میں بارش عطا فرما دیاں گا حضرت موسیٰ نبی علیہ الصلوۃ والسلام آپ نے جناب اعلان کیتا او گناہگارا او 40 سال تو متواتر گناہ کرن والیا اتھوں نکل جا تیری وجہ تو اللہ نے بارشاں روک دتیاں نے تیری وجہ تو بارشاں دا سلسلہ رکے آئے جدو اس نے اعلان سنیا اعلان سن کے شرمندگی دی وجہ تو تھلے وہ اپنا چہرہ جھکا کے اللہ پاک دی بارگاہ دے وچ التجا کردا ہے یا اللہ ایک واری معافی دے دے اس تو بعد کدی یہ گناہ نہیں کراں گا ایک واری معافی دے دے
پھر اس تو بعد کدی گناہ نہیں کراگا۔ خالق کائنات نے فوراً بارش نازل فرما دیتی۔ حضرت موسیٰ علیہ نبی کے علیہ السلام آپ نے اللہ پاک دی بارگاہ دے وچ التجا کی، یا اللہ اجے تک وہ بندہ میری قوم دے وچوں نہیں نکلیا، اجے تک وہ بندہ میری قوم دے وچوں باہر نہیں گیا، تو بارش پہلے نازل فرما دیتی ہے۔ اللہ پاک نے فرمایا کہ اے موسیٰ پہلے اسے دی وجہ تو بارش روکی ہے، ہن میں اسے دی وجہ تو بارش عطا فرما دیتی ہے۔ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ 12:30 تقریباً میرا اپنا ذہن ہے کہ 12:30 انشاءاللہ اینڈ اپ کر دیں گے۔ اگر تسی تھکے نہیں تو ایک دفعہ محبت دینا سبحان اللہ۔ اتنے پھر نا میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ آپ دا بھی جناب نا قلم تڑپیا۔ آپ کی کہندے نے، آپ کی لکھ دینے، آپ کہندے نے، آپ لکھ دینے وڈیا میرا سائیاں رب غریب نواز اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ۔ حضرت موسیٰ علیہ نبی کے علیہ السلام آپ دا امتی جدو موسیٰ پاک نے اعلان فرمایا کہ او گناہگارا نکل جا، میری قوم دے وچوں نکل جا، تیری وجہ تو بارشاں دا سلسلہ رک گیا ہے، تیری وجہ تو جانور پریشان نے، تیری وجہ تو انسان پریشان نے، او گناہگارا نکل جا۔ جدوں گناہگار نے اللہ پاک دی بارگاہ دے وچ التجا کی، یا اللہ اج میرے پردے رکھ لے، اس تو بعد میں کدی گناہ نہیں کراگا۔ پھر خلق کائنات نے معافی بھی عطا فرما دیتی ہے، معافی عطا فرما کے اللہ رب العالمین نے پردے بھی کج لینے۔ موسیٰ پاک نے اللہ پاک دی بارگاہ دے وچ التجا کی، یا اللہ ہن بارش نازل فرما دیتی آ، اجے تک وہ بندہ نکلیا نہیں، اجے تک وہ بندہ میری قوم دے وچوں باہر نہیں گیا۔ خالق کائنات نے فرمایا موسیٰ پہلے اسے دی وجہ تو بارش روک دیتی سی، ہن اسے دی وجہ تو میں بارش عطا فرما دیتی ہے۔ موسیٰ علیہ السلام آپ نے عرض کی تھی نا، یا اللہ میں وہ بندہ ویکھنا چاہنا ہوں کیڑا؟ اللہ پاک نے فرمایا میں میرے موسیٰ وہ جدوں گناہگار آتے میں اس دے پردے نہیں کھلن دیتے، ہون تے اس نے معافی کر لی مانگ لئیے، ہون تے اس نے معافی مانگ لئیے، ہون تے اس نے میری صلح ہو گئی ہے، ہون میں اس دے پردے کس طرح کھول دے ماں، ہون اس دے پردے کس طرح کھول دے ماں۔ اتنے پھر عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ آپ فرمائندے نے، ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دے سے نکالا، او لکھ گناہ میرا اللہ ویکھے تے او پردے پاون والا۔ اللہ رب العالمین اگر لکھاں گناہ بھی او تے ان اللہ علی کل شیء قدیر ہے، انہو علیم بذات الصدور ہے نا، او تے سینے دے بھید جاندا۔ اگر خالق کائنات بندے دے ساری زندگی دے گناہ بھی ملاحظہ فرما رہے، اس دے باوجود بھی اللہ پاک کسے دے گناہ کھلن
نہیں دیندا، کسی دے گناہ کھلن نہیں دیندا۔ لیکن عرض یہ ہے کہ اللہ پاک دی بارگاہ دے اندر اگر کوئی بندہ ساری زندگی دے گناہ لے کے چلا جائے نا تے اللہ رب العالمین اس بندے نو معافی عطا فرما دے۔ آخری گزارش، آخری روایت عرض کر کے گفتگو ختم کرن لگا۔ حضرت فضیل بن عیاض، حضرت فضیل بن عیاض بہت بڑے اللہ دے بزرگ نے، برگزیدہ ولی نے۔ آپ دی پہلی زندگی اگر تسی پڑھو نا نفخات الانس دے اندر حضرت عبد الرحمن جامی رحمت اللہ تعالی علیہ آپ نے نقل کیتا کہ آپ دی جڑی پہلی زندگی ہے وہ ڈاکیاں دے اندر تے گناہاں دے اندر گزری ہے، لیکن ایک دفعہ آپ نے نا الم یان للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ، اے آیت آپ نے سنی نا، اے آیت سن کے نا تے آپ دی دل دی دنیا بدلی، اندر دی کیفیت بدلی، اندر دی کیفیت تبدیل ہوئی۔ تو آپ نے اپنے دوست احباب انہوں نے کہا کہ یار آج تو بعد میں ڈاکہ نہیں مارنا، آج تو بعد کسی نے تنگ نہیں کرنا، آج تو بعد کسی نے پریشان نہیں کرنا، آج تو تہاڈا او راہ تے میرا اے راہ، آج تو تہاڈیاں میریاں راہاں جدا جدا نے۔ جدو جان لگے نا تو پیچھے ایک یار موجود سی، یار بھی اگر یار ہوئے نا تو پھر وہ ککن کہندے نے، شاید تسی جان دے ہو سو پنجابی دے ساڑھے شہر تے نا لوکی کہندے نے کہ پردے وصلان دے تو توڑ نبھا ویندے بندے چنگیاں نسلان دے۔ اگر گناہ دے اندر نال سن تے جدو جان لگے تو ہنوں نہ کیا کہ اے فضیل بن عیاض انج نہیں ہونی، جدو ڈاکے مارے نے تے اس وقت بھی تیرے نال ساں، ہن نمازاں پڑھنی نے تو ہن نمازاں وچ بھی تیرے نال ہی رہنا۔ جدو جان لگے نا تے فضیل بن عیاض رحمت اللہ تعالی علیہ آپ کہندے نے چلو پھر چلیے، او جڑا ڈیرا نا اس ڈیرے تے کی ہودی بابا، اس دے کولو میں سونے دیاں اٹاں لٹیاں سن، اس سونے دیاں اٹاں میں لے کے آیا ساں، آج ابتدا اتھو کر دیاں سونے دیاں اٹاں اس بابے دیاں واپس کر کے تے پھر اگے چلیں گے، سونے دیاں اٹاں واپس کر کے پھر اگے چلیں گے۔ اچھا گئے بابے کو، بابا جی السلام علیکم، بابا جی کہنے لگے فضیل بن عیاض میرے پتر ہون میرے کو کچھ بھی نہیں، آج تو پھر میرے کو آ گیا۔ آپ نے کہا کہ بابا جی آج میں تن لٹن نہیں آیا، آج میں تواڈے کو معافی منگن آیا، آج میں تواڈے کو معافی منگن آیا۔ تے فضیل بن عیاض جدوں گئے نا معافی منگن واسطے اپنا مطالبہ پیش کیتا کہ میں جناب معافی دے دیو، بابا جی کہنے لگے، بابا ہی بڑا سیانا آیا، بابا کہنے لگا کہ فضیل بن عیاض میرے پتر معافی انج نہیں ملنی، میں وہ سونے دی اٹاں لینیاں تے معافی ملنی ہے۔ فضیل بن عیاض نے کہا بابا جے سونے دیاں تیریاں اٹاں اجے تک میرے کو رہنیاں تے میں تیرے کو لینیاں کیوں آن، کرما والیا میں بھوک آئی تے میں تیرے کو لے کے گیا۔ بابا بھر کے اپنا سیانا آیا، بابا بزید رہا، بابے کہا کہ فضیل انج نہیں ہونی، آج اٹاں لینیاں تے معافی دینی ہے ورنہ معافی نہیں دینی۔ فضیل نے کہا کہ بابا اور کوئی حل کڈ، اٹاں تے میرے کو کوئی نہیں۔ بابا کہنے لگا فضیل گل یہ ہے اٹاں ضرور لینیاں بھاویں مٹی دیاں بنا کے لے کے آ، گل بڑی سنن والی ہے، بھاواں مٹی دیاں بنا کے لے کے آ، لینیاں ضرور نے۔ اچھا فضیل بن عیاض گئے پرے جا کے جناب نا مٹی لے کے مٹی دیاں او اٹاں بنائیاں، مٹی دیاں اٹاں بنا کے لے کے بابے دے کول آئے۔ جدوں بابے نے پھڑاؤن لگے نا تو بابے نے رومال پھڑیا، رومال پھڑ کے نا رومال این کھولیا، کھول کے بابے دے منہ دے وچوں نکلن لگ پیا، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ فضیل بن عیاض بڑا حیران ہویا، اب اے کہ بابا جناب مٹی دی اٹاں لے کے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، وجہ سمجھ نہیں آئی۔ فضیل بن عیاض نے پوچھا کہ بابا وجہ تے دس، بابا کہنے لگا فضیل اپنے نبی دی ذات تے جیڑی کتاب نازل ہوئی ہے نا اتری ہے، میں او کتاب پڑھیے با امتی ہوئے محمد مصطفیٰ دا تے سچے دل دے نال جدو توبہ کرے نا، سچے دل دے نال توبہ کرن دی وجہ تو اگر وہ ہاتھ مٹی لائے تے خالق کائنات وہ مٹی سونا بنا دیندا، اللہ پاک وہ مٹی سونا بنا دیندا۔ بابا یہودی کہنے لگا کہ اے فضیل بن عیاض ویکھ لے تیرے کول آن تو مٹی دیاں آن، جدو میرے کول آئیاں نہیں تو سونے دیاں بن گئیاں نہیں، جدو میرے کول آئیاں نا تو سونے دیاں بن گئیاں۔ اللہ رب العالمین نے فرمایا کہ الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات
وکان اللہ غفور الرحیمہ۔ اللہ پاک نے فرمایا کہ اے میرے محبوب اپنے امتیاں دس دے، اگر کوئی بندہ سچے دل دے نال توبہ کرے تے پھر عمل صالح بھی کرے، نیک عمل کرے، اس دے پچھلے سارے گناہ انہاں تے معافی دا قلم پھیر کے میں اس دی بخشش فرما دیاں گا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ خلق کائنات سن عمل دی توفیق عطا فرمائے، اور حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دے توسل دے نال، آپ دے وسیلے جلیلہ دے نال صوفی امجد صاحب عرف صوفی امجد صاحب، پہلا عرف جڑا پہلے تسی بلیندے سو جدوں وہ ڈرائیور آن، او عرف نہیں، عرف صوفی امجد صاحب، تے اللہ پاک انہاں دی کامل بخشش فرمائے، اور کروٹ جی میں دستے پہ میں او عرف تو اسی نہیں نہ آکھنا، اسی تو عرف او ہی سدنا جدے وچ اللہ پاک نے انہاں بلند مقام عطا فرمایا۔ صوفی امجد صاحب اللہ پاک انہاں کروٹ جنت دیاں ٹھنڈیاں ہواں عطا فرمائے۔ اللہ پاک تہاڈی میری حاضری قبول فرمائے۔ تے ہن جناب ختم پڑھیا جائے گا، اس تو بعد قبلہ سرفراز الہی صاحب آپ دعا ماشاءاللہ صوفی امجد صاحب انہوں دے لواحقین نے، دوست احباب نے، انہوں دے اہل خانہ نے بہت کثیر کلام جڑی وہ پڑھ کے ملک کیتی ہے۔ 320 مرتبہ قرآن کریم دا ثواب، 320 ختم قرآن کریم دا ثواب دوست احباب نے میرے ملک کیتا۔ اللہ پاک قبول فرمائے، اور صوفی صاحب دے درجات دے اندر اور بلندیاں اللہ پاک عطا فرمائے۔ اور سورہ یاسین 33 دفعہ، استغفار جناب نا 1,00,000 مرتبہ، اور نال 500 دفعہ، بارکف یا حل المشکلات 1,00,000 مرتبہ، درود پاک 2 کروڑ مرتبہ، درود پاک 2 کروڑ مرتبہ۔ اس وجہ تو کہندے نے نا کہ چنگیاں نال لا لو یاریاں، مشکلاں حل حسن ساریاں، چنگیاں نال لا لو یاریاں۔ جدوں نسبت والے دوست باب ہون نا تو پچھو پھر این فیض پہنچتا ہے۔ نسبتاں جڑیاں نا جی وہ ہمیشہ قائم رہنیاں، صرف اتھے ہی نہیں بلکہ بابا فرید رحمت اللہ تعالیٰ علیہ فرمائے کہ اللہ پاک قیامت والے دن سن اے مقام عطا فرمائے گا، اسی ایک تناب دے نال 70 ہزار حضور پاک دے امتی جڑے نے نا گناہ گار، انہاں 70 ہزار ایک تناب دے نال بن کے جناب لے کے جنت دے اندر چلے جاواں گے۔ بابا فرید رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے تے پیرو مرشد جڑے نے نا انہاں نے بھی قیامت والے دن جناب شفاعت کرنی اپنے مریداں دی۔ اللہ پاک کے مقام عطا فرمائے گا پیرن، لیکن پیر بھی انج دے جنہاں نے جنہاں دے نقش قدم تے چل کے مریداں دی زندگی جڑی وہ تبدیل ہوئے، انج دے مرید پیر جنہاں ویکھ کے کلمہ یاد آ جاوے، جنہاں ویکھ کے اللہ پاک دی یاد تازہ ہو جائے، انج دے پیر انج دے نہیں کہ جڑے آن تہاڈے کول جناب 2 3 دن ران تے نماز دے نیڑ نہ جان، انج دے پیر نہیں، وہ تو آپ بھی چھوٹ گئے تو بڑی گل ہے۔ کیا خیال ہے؟ ہاں جی، پیر بھی او جنہاں دے بارے وچ حضور نے ارشاد فرمایا کہ اذا رأوا ذکر اللہ، جنہاں ویکھو تو رب یاد آ جائے، انج دے پیر جنہاں پیر انج دے کہ جنہاں ویکھو نا جنہاں دے نقش قدم تے چل کے اے بزرگ جڑے بابے انہاں ویکھ کے تے رب یاد آ ویندا۔ بات سمجھ آ گئی ہے؟ میں تہاڈی خدمت دے اندر دوبارہ ایک گزارش کر رہا ہوں کہ اے جڑا طبقہ نا تہاڈے کول اے جڑے بزرگ بابے بیٹھے نے، اج انہاں نال چل پاؤ، خدا دی قسم اٹھا کے کہنا کہ دنیا بھی سنور جائے گی، آخرت بھی سنور جائے گی۔ اے اس نسبت دا کمال ہے۔ 320 قرآن کریم اج بھائی جی ایک قرآن پاک ختم کرنے واسطہ کسی کو ٹائم نہیں، ایک ختم قرآن کریم کرنا ہوا نا تو دے واسطہ ٹائم نہیں۔ اج دوست احباب جڑے انہوں نے جناب 320 ختم قرآن کریم او اج پیش کر دیتے ہیں۔ بارکہ اللہ پاک قبول فرمائے۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ۔ اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب المرض وقنا عذاب السقر وقنا عذاب جہنم وقنا عذاب المیزان۔ یا الہ العالمین، جملہ کلام پاک دا ثواب، حضرت عام دا ثواب، ذکر اذکار دا ثواب تیری بارگاہ لم یزل دے اندر پیش کردہ قبول فرما۔
تیرے پیارے محبوب جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ بے کس پناہ دے اندر پیش کردہ قبول فرما. آپ دے تمام اعز و اقربا رفقا بیٹے بیٹیاں نواسے نواسیاں ازواج مطہرات صحابہ اکرام تابعین تبع تابعین تمام ولی اولیاء غوث کتب ابدال جمیع مومنین جمیع مومنات جمیع مسلمین جمیع مسلمات سب دی روح نثال کردہ قبول فرما. یا اللہ جنہاں کوئی بندہ یاد کرن والا نہیں جنہاں واسطے کوئی بندہ دعائے مغفرت کرن والا نہیں انہاں دی خدمت دے اندر انہاں دی اصال ثواب کردہ میرے مالک انہاں دی کامل بخشش فرما اور اپنی بارگاہ دے اندر قبول فرما. یا الہ العالمین جتنے دوست احباب تشریف لے کے ہیں انہاں دے جتنے دوست احباب اس دنیا تو چلے گئے سب دی روح نثال کردہ میرے مالک قبول فرما. تمام دی بخشش فرما تمام دی مغفرت فرما. یا رب ذوالجلال خصوص بالخصوص اس جملہ کلام دا ثواب حضرت عام دا ثواب خصوص بالخصوص صوفی امجد صاحب انہاں دی روح نثال کردہ میرے مالک قبول فرما. انہاں دی بتقاض بشریت جو بھی زندگی دی اندر خطاواں غلطیاں سرزد ہوئیں میرے مالک انہاں دی معافی عطا فرما کے قبر جنت دے باغاں وچ باغ بنا. حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی شفاعت و بہرہ مند فرما کے میرے مالک قبر جنت دے باغاں وچ باغ بنا. انہاں دے اہل خانہ انہاں دے دوست احباب انہاں دے یار سجن بیلی انہاں میرے مالک صبر جمیل اور صبر جمیل تے اجر عظیم عطا فرما. اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. ساڈے ایک دوست نے سخت مشکل دے اندر مبتلا نے انہوں نے حکم فرمایا